السلام علیکم، میں آں تہاڈا دوست اخلاق ٹوبھے والا۔ دو تن دن پہلاں میں ایتھوں روڈ توں گزریا سی، آہ جیہڑا ٹوبھا رجانا روڈ ہیگا، تے گرمی بہت زیادہ سی۔ آہ جیہڑے گھوٹے سردائی والے ہوندے آ، ایہناں نوں دیکھ کے کوئی دو لائناں لکھ ہو گئیاں سی۔ تے اج جیہڑا ہیگا ایہہ ٹائم ہیگا سیگا ویہلا، میں کہیا تہاڈے نال ایہہ گل بات جیہڑی آ لکھیا سی کچھ اوہ سانجھا کر لئیے، نالے ایتھوں سردائی دا مگھا جیہڑا آ اوہ پی لئیے۔ سو آ جاؤ، سب توں پہلاں تاں آپاں گل کردے آں جیہڑا کوئی بھائی ایتھے بناؤندا آ سردائی، اوہدے نال، گھوٹا بناؤندا آ، تے پچھدے آں کہ ایہدے وچ پیندا کی کی آ۔ عام لوکاں دا خیال اے کہ ایہدے وچ نا کچھ نئیں پاؤندے، گلاں گلاں بنیاں ہوندیاں آ۔ آہ تہانوں دکھاؤندے آں کہ ایہناں چ کافی چیزاں جیہڑیاں اوہ پیندیاں وا۔ باقی 40-50 روپے جیہڑے آ اوہدے وچ اینا ہن من بدام جیہڑے اوہ تاں نئیں آؤنے ہوندے۔ آہ دیکھ سکدے آ تسیں کہ بھائی نے بدام بھننے شروع کر دتے آ۔ بدام آ، خشخاش پائی ہوئی آ۔ تے ہور السلام علیکم جی۔ ہور کی کی پیندا جی؟ اچھا، بدام آ، خشخاش آ۔ ہاں۔ ہور؟ کالی مرچ ہو گئی۔ ہاں۔ الائچی ہو گئی۔ کالی مرچ، چھوٹی الائچی ہو گئی تے سفید زیرہ ہو گیا۔ سفید زیرہ ہو گیا۔ ایہہ ساریاں چیزاں، چینی ہو گئی، ایہہ ساریاں چیزاں پا کے نا ایہہ جیہڑی آ سردائی ایہہ بندی آ۔ لنگو ہو گیا۔ تخم لنگا، ایہہ ساریاں چیزاں صحت لئی ساریاں ای بہت چنگیاں۔ گرمیاں جیہڑیاں نا اوہناں دا ایہہ خاص تحفہ آ، ایہہ جیہڑیاں چیزاں آ۔ تو بدام جیہڑے اوہ بھن ہو رہے آ، ایدھر ایہناں نوں رگڑا لگوگا اور ایہہ جیہڑا آ بن جوگی جی سردائی۔ تے ہن جیہڑی تھوڑی جیہی شاعری لکھی سی، اوہ میں تہانوں تھوڑا جیہا پچھے ہو کے جیہڑا ایہہ سناؤنا آ۔ تے کیمرہ جیہڑا آ اوہ چینج کردے آں تھوڑا جیہا۔ لو، آہ ہو گیا جی فرنٹ کیمرہ۔ تے اصل چ ہویا ایہہ کہ میں نا ایتھے بیٹھ کے پہلاں منجے تے نالے تاں سردائی جیہڑی آ اوہ پی لئی سیگی، نالے ویڈیو بنا لئی سیگی آپ ای۔ اوہ جدوں ایس سردائی والے بھائی نے دیکھیا، اوہنے پچھیا کہ کاہدی ویڈیو آ؟ اوہنوں میں سنائی، اوہنوں بڑی اچھی لگی۔ اوہنے کہیا کہ میں بناؤن ای لگا واں چیزاں جیہڑیاں رگڑنیاں رگڑنیاں، تے دوبارہ ویڈیو بناؤ تاکہ لوکاں نوں پتہ لگے کہ ایتھے محنت وی ہوندی آ اور چیزاں وی جیہڑیاں نا اوہ پیندیاں وچ۔ تے اوہ جیہڑیاں کوئی دو لائناں میں لکھیاں سی، اوہ ہن تہاڈے نال سانجھیاں کر دیواں کہ شکھر دپہرا سخت گرمیاں، دل وچ پیدا کر نرمیاں۔ شکھر دپہرا سخت گرمیاں، دل وچ پیدا کر نرمیاں۔ چار دناں دی زندگی بیبا، فائدہ کی لڑائی دا۔ آ جا روڈ دے کنڈھے بہہ کے مگھا پی سردائی دا۔ آ جا روڈ دے کنڈھے بہہ کے مگھا پی سردائی دا۔ کہندے وچ بدام تے خشخش، روح افزا دے ذائقے وی۔ ایتھے بہہ کے پی سکدے او، جا سکدے او لے کے وی۔ کہندے وچ بدام تے خشخش، روح افزا دے ذائقے وی۔ ایتھے بہہ کے پی سکدے او، جا سکدے او لے کے وی۔ نالے ٹیسٹ مطابق چینی، الائچی سب کچھ پائی دا۔ آ جا روڈ دے کنڈھے بہہ کے مگھا پی سردائی دا۔ توں میرا میں تیرا تے فیر وچ وچالے کیہڑا؟ توں میرا میں تیرا تے فیر وچ وچالے کیہڑا؟ آ جا بائیک تے بہہ کے دئیے ٹوبھے شہر چ گیڑا۔ یار اخلاق پیاراں اندر بہتا نئیں شرمائی دا۔ آ جا روڈ دے کنڈھے بہہ کے مگھا پی سردائی دا۔ آ جا روڈ دے کنڈھے بہہ کے مگھا پی سردائی دا۔ سو ایہہ سی دو کو لائناں، امید آ تہانوں پسند آؤن گیاں۔ باقی اک واری فیر اوس بندے دے کول چلدے آں جیہڑا ایتھے بنا رہیا سردائی، اوہدے نال تھوڑی بہتی گل بات کردے آں۔ کیمرہ جیہڑا اوہ چینج کردے آں۔ لو جی، ایدھر پہنچ چکے آں۔ آہ بھائی جیہڑا اوہنے بدام تے خشخاش پا لئی آ۔ ہن تھوڑا جیہا جیہڑی ویڈیو بناؤنے آں کہ آہ دیکھو، SOPs دا وی بڑا خیال سخت، ماسک لگا لیا، بسم اللہ پڑھ کے جیہڑا گھوٹنا اوہ چلنا شروع ہو چکیا۔ سو اینی محنت دے نال ایہہ جیہڑا آ تیار ہوندی آ سردائی۔ تے مگھا اک پیتا، اوہدی صرف جیہڑی قیمت آ اوہ میرے کولوں لئی آ ایہناں نے 50 روپے۔ 50 روپے، دیکھو جنی مہنگائی آ اوہدے وچ اوہناں چ کی کچھ آ سکدا آ۔ تے فیر وی ایہہ میرے خیال دے وچ نا کہ بہت ای جیہڑا آ اک اچھی چیز آ، گرمیاں دا ایہہ تحفہ آ۔ روڈاں توں لنگھدے وڑدے جیہڑے آ، ایہہ چیزاں نوں انجوائے کر لیا کرو۔ سردیاں دیاں اپنیاں سوغاتاں، گرمیاں دیاں اپنیاں سوغاتاں آ۔ تے بہت اچھا لگا، ذائقہ بہت اچھا سی جیہڑا مگھا پیتا میں۔ تے باقی ایہہ آ کہ محنت دا کم آ ایہہ۔ کئی جگہ توں مشیناں لگیاں ہوئیاں گھوٹنے والیاں، ایہہ جیہڑا بھائی آ، ایہہ ہتھاں دے نال جس طرح پہلاں بناؤندے ای ہوندے سی، اوس طرح بنا رہیا تے بہت ای اچھا لگا۔ تے باقی ایہہ آ کہ جیہڑیاں ہے آ، چلو کیمرہ پہلے تھوڑا جیہا چینج کردے آں ہن۔ ہاں، تو باقی ایہہ آ کہ جیہڑیاں ایہہ مٹھیاں چیزاں، ایہناں دے نال بندے دا سبھاء مٹھا رہندا اور ٹھنڈیاں چیزاں نال بندے دا سبھاء ٹھنڈا رہندا۔ سبھاء دا ای سارا رولا۔ امید آ ویڈیو پسند آئی ہوؤگی۔ لائک شیئر کر دیو۔ خوش رہو، ہسدے رہو، وسدے رہو۔ رب راکھا۔